ہو اللہ دا دیتا رزق کھان والے ہو اللہ دا دیتا رزق کھانے والے خیراتاں تے غیراں دا نالانے والے شکل تیری سونی بنائی تے اللہ جے تندرستی تینوں عطائی تے اللہ نعمتاں دے بے ہزاراں تے اللہ سنے تیریاں جے پکاراں تے اللہ کرے ہر قسم دی اللہ مہربانی پھر بھی او دے بلوں رو گردانی لڑی تیرے دنداں دی کنے پروتی کنے جڑے اکھاں چ انمول موتی کنے جڑے اکھاں چ انمول موتی متھا چن ورگا تے تلوار ابرو کس نے سوارے نے خمدار ابرو اللہ اللہ بنا سکدا کوئی اکھاں دند کرنا اے مولا دیاں مہربانیاں چنا اے مولا دیاں مہربانیاں چنا ٹھنڈے دل کر غور تے دس مینو اے ہاتھ پیر کنے عطا کیتے تینوں زباں بولنے لئی کنے دتی میاں پیا گلاں کرنے ٹکے ٹکے دیاں قدرت والو ایک اکھ ہو جاوے کانی کٹھی ہو گیا جاوے پیران دی ڈھانی دنیا دے پیران دا لگ جاوے میلا گرو سارے یا جان ہر گردہ چیلا پھر زور لگاوے اکیلا اکیلا کدی بن نہ سکے گا ایک اکھ دا ڈیلا جے نکلی ڈیلا کوئی بنا بھی دوے گا وہ دے نال کچھ بھی نظر نہیں پوے گا پڑا من بنا پھر بھی قیمت لوے گا جننے تینوں سب کچھ مفت وچ عطایا تو احسان او دے دا کی مل پایا